نؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا هادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا. وقال الله تبارك وتعالى في مقام آخر: واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد
محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا میرے اور تہاڈے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے پیارے بھائیوں، محترم ساتھیوں اور بزرگوں، ذی وقار علماء کرام، معززین کرام اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اج دس عظیم الشان تاریخ ساز مدنی مسجد رشید کالونی گلی نمبر 5 گجرانوالے دے اس پروگرام نو اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. یہ اللہ سونے دی رضا اور دی خوشنودی واسطے خالص تبلیغی اور اصلاحی پروگرام منعقد کیتا گیا ہے. اللہ انہوں قبول فرما کے جلسہ انتظام اہتمام فرمانے والے اس جلسے دے روح رواں مولانا ثناء اللہ ربانی صاحب حفظہ اللہ تعالی اور نوجوان جتنے بھی اس جلسے دے اندر تگو دو فرمانے والے جس طرح سیف اللہ نوجوان ہے اور انہاں دے رفقا، اللہ انہاں جواناں دیاں جوانیاں چ برکتاں عطا فرمائے. اور جن دوستاں نے بھی دام در میں سخ نے حصہ پایا، اللہ اپنی رضا رحمت نال قبول و منظور فرما کے میری اور تہاڈی دنیا تے آخرت بہتر بنا دے. تمہید دا وقت نہیں، گجرانوالا وہ شہر ہے کہ جتھے یعنی سامعین جڑے نے وہ بغیر بریکاں تو ایڈوانس چلتے ہیں ہنگارا دین وچ. یہ گجرانوالے دی تاریخ ہے جتھے بندیاں نوں روکنا پیندا کہ ذرا تھوڑا جہا ہولی تھوڑا جہا ہولی، تے جے جلسہ کر دیو لیٹ تے آخری خطیب واسطے پھر تکے وہ تکیاں جوگا ہی رہ جاندا بیچارہ. تے پھر ہاں ہوں میں خطبہ پڑھیا، خطبے میں جو خطبہ پڑھ رہا سا نا تو مینوں اس طرح محسوس ہو رہا سی کہ میں جس طریقے نال پاکستان دے شہر میرپور یا کوٹلی ضلع آزاد کشمیر میں انہاں علاقے تقریر شروع کیتی ہے. اوتھے نہیں پتا جی قبرستان ہون ماڑا جہا سی بندیاں نوں تیار کر لیا تے وہ ہاں ہوں کوئی کرتے نے اگوں. میں ہوں پچھلے دنوں بیان کر کے آیا تے بندے میں آخیا یار اے جناب یہو جے شاعر نعت خان عبد الوہاب صدیقی جیسے میں آخیا میرپور جاندے رہن گے نا انشاءاللہ انہاں بندیاں نوں بھی بولن دیا کچھ عادت پہ جائے گی، بل آ جائے گا اس واسطے. لیکن تسی مینوں اس طرح محسوس ہویا میں آخیا میں گجرانوالے تو ہور کدھر تقریر شروع کر بیٹھا. ہاں جی گل ذوق شوق والی، بندے ویسے بچارے 7 بجے تو لے کے جناب پھر گرمی والا ہی مسئلہ کر دیندے ہو. ایڈی وڈی رات 7 بجے تو لے کے پروگرام شروع ہویا اور جناب ویکھو نماز دا ٹائم تے ہوئی نا تے جناب ہن اندازہ لاؤ 1:15 ہو چکے ہے. ہن انہاں دا بھی تے قصور نہیں، اس دور وچ بہت گھٹ لوگ چند ایک لوگ جڑے جنونی طور تے دین نال محبت رکھدے نے او مسجداں وچ جلسے سنن آندے نے. باقی مڑا آ جا تواڈے وے میرے چوں کسے کول پیسہ آ جاوے دولت آ جاوے اسی کہنا یہ مولویاں دا کام تے انہاں نوں سنن والیاں دا یہ الگ کوئی مخلوق ہے جڑے مسیتے جان. وہ کہندے ساڈا تے ٹائم ہی نہیں، بزی لائف ہے ساڈی، اسی بڑے مصروف لوگ ہاں تے ساڈا نہیں کم. یہ تے سادہ مسادہ غریب غربے لوگ انہاں دا جناب کم رہ گیا. الغرض میرے پیارے بھائیوں ساتھیوں زیادہ تمہید اندر میں وقت اپنا نہیں خرچ کراں گا، میں بغیر تمہید تو اپنا بیان شروع کرنے والا. لیکن ایک بات یاد رکھو، میرے اور تہاڈے پیارے محبوب نبی دا جدو نام آوے کد کے درود دی چھل آ جانی چاہیے. میرے اور تہاڈے پیارے آقا حضرت محمد ماشاءاللہ ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم صحابی رسول دے راہ تے رضی اللہ تعالی
عنہ اللہ دے ولی دا نام آوے تے پھر رحمت اللہ علیہ. انہاں باتاں نو ذہن چ رکھنا. اور اج تواڈے تے میں پچھلے بیان وچ پابندی لائی سی نا, تسی میرا خیال اوہی یاد ہے تھانوں ہے جی, تاں نہیں تسی بولے کیوں جی, لائی سی نا مولانا, مینوں یاد ہے اس مسجد دے بیان دا. تے اس واسطے اج دا بعد ایسا ہے کہ پابندی ختم ہے. اج جتھے قرآن دی آیت آئے گی, کیوں جو اللہ دی مہربانی نال اج میں اپنے بیان اندر قرآن ہی قرآن پڑھنا ہے. میرے دوست اکثر اعتراض کرتے ہیں کہ تمہوں اسی قاری القرآن, میں کہا میں قاری القرآن بے شک نہیں, نہ کوئی ڈا مولوی, میں تے طالب علم ہاں, لیکن کہتے ہیں جی اسی کہنے ہاں, اسی سمجھنے ہاں, تے لہذا تسی قرآن بہت گھٹ پڑھتے ہو. اج میرا دل چاہتا ہے کہ میں اج دے بیان اندر اللہ دی توفیق نال پورے خطاب وچ قرآن ہی قرآن سناواں. لیکن قرآن اس طرح تے نہیں خطیب بندہ سنادا کہ ایک پاسوں شروع کرے, سپارہ دو سپارے, ادھا سپارہ, رکوع دو رکوع تلاوت کر دے. کیوں جی, پھر خطابت تے نہ خطیب بندے دی ڈیوٹی ہوندی ہے کہ بات بھی سمجھاوے, پھر بھی مضمون بیان کرنے واسطے کوئی نہ کوئی ٹاپک, اور قرآن پڑھنے واسطے خطیب بندے نو کوئی نہ کوئی مضمون بننا پیندا ہے. تو اج اس ضمن اندر انشاءاللہ بیان کران گے ایک مریم قرآن والی, ایک مریم تاریخ اسلام والی. قرآن والی مریم دا ذکر بھی اللہ دے قرآن نال, اور تاریخ اسلام والی مریم دا ذکر بھی اللہ دے قرآن نال. توجہ فرمانا, ذرا تمہید بج گئی, غور نال بات نو سنیا جے. اللہ نے فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ, واہ جی واہ, ایویں اگر سبحان اللہ کہندے رہو گے انشاءاللہ ایک واری سبحان اللہ کہن نال جنت وچ ایک درخت لگ جاندا. جڑا دو واری کہندا او 2 لگ گیا, جڑا 100 واری کہے گا 100 لگ جان گے. ادھر ویکھنا, ایڈا میٹھا تے شاید ویری اللہ سونیا جیڑا میٹھا تیرا کلام ہے, ایڈا پیارا کلام اللہ دا. فرمایا اللہ تبارک و تعالی نے قرآن دے بارے دے اندر فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ, بے شک مومن صرف اور صرف وہی ہو سکتے ہیں کہ جدوں انہاں دے سامنے, یعنی کلمہ حسر بیان فرمایا قرآن مجید اندر, صرف اور صرف مومن وہی بندے نے کہ جدوں انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے, واجلت قلوبہم, انہاں دے دل پگھل جاندے نے, دل موم ہو جاندے نے. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ, جدوں اللہ دے قرآن دیاں ایتاں انہاں دے سامنے تلاوت کیتیاں جاندیاں نے, زادتہم ایمانا, انہاں دا ایمان ود جاندا ہے. وعلی ربہم یتوکلون, اپنے رب دے توکل کرن لگ جاندے نے, اللہ تے بھروسہ کرن لگ جاندے نے. اسے کر کے تے اللہ نے فرمایا ہے کہ فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. اور دوسرے مقام تے اللہ کریم نے ارشاد فرمایا, 7واں سے 12 شروع ہو رہا ہے. اللہ نے فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ, فرمایا وَإِذَا, وا منا اور, اذا منا جب, اور جب سمعوا, اور جب سنتے گئے, ما انزل الی الرسول, اس چیز میں جڑی رسول تے نازل کی گئی ہے, کیڑی چیز, اللہ دا قرآن ہے, قرآن مجید نو جدو سن دے نے, فرمایا تفیض من الدمع مما عرفوا من الحق, انہاں دی اکھاں وچوں آنسو بہ نکلدے نے, انہاں دا ایمان جو بلند ہو جاندا ہے, حق نو انہاں نے پہچان لیا ہے, اللہ دی توحید نبی دی رسالت نو من لیا ہے, اس کر کے انہاں دی اکھاں چوں آنسو جلدے نے. فرمایا نال بولیاں بھی میٹھیاں میٹھیاں بولدے نے, نال آنسو بہ رہے ہوندے نے, نال اپنی زباناں جو کہندے نے. قرآن کہہ رہا یقولون ربنا
ربنا آمنا فاکتبنا مع الشاہدین. کہندے نے اللہ جی سانو ایمان دی گواہی دینے والیاں دے اندر لکھ لے، اسی ایمان لے، ساڈا بھی نام اعمال ان لوگاں دے اندر لکھ لے جڑے تیری توحید دی گواہی دیندے نے عمل نال، مال قربان کر کے، بچے ذبح کروا کے، اپنیاں جاناں دے ٹکڑے کروا کے اللہ تیری توحید دی گواہی دیندے نے، تیرے نبی دی رسالت دی گواہی دیندے نے. توحید اور رسالت نو مننے والے ایماندار تے اونوں ہی آکھیا جاندا ہے نا. کہندے نے اللہ جی ربنا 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 آمنا فاکتبنا مع الشاہدین. اللہ سونیا سانو ایمان دی گواہی دینے والیاں دے اندر لکھ لے. الغرض سے واسطے تے میں عرض کرنا ہے ایک مریم قرآن والی، ایک مریم تاریخ اسلام والی. قرآن والی مریم تو مراد حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ ماجدہ ہے جدا ذکر اللہ دے قرآن نال. تاریخ اسلام والی تابعین دے دور دے اندر اس بی بی دا نام ہی مریم جڑی تاریخ اسلام والی، او دا ذکر بھی اللہ دے قرآن نال. اللہ اکبر اللہ اللہ. اللہ کریم نے ذکر شروع فرمایا مریم دا. حضرت مریم دی امی اجے تک اللہ دیاں رحمتاں دی امید اندر ہویاں. حضرت عمران دی بیوی مریم دی امی اللہ دی طرف رحمتاں دی امید ہوئی. اسی ویلے مریم دا ذکر شروع ہو گیا. اجے تک مریم ماں دے پیٹ اندر، ادھروں مریم دے تذکرے نو اللہ نے قرآن بنا چھڑیا. حضرت مریم دی امی اپنے رب نال ملاقات ہویاں، اللہ دے سامنے عرض کردیاں نے ربی انی نذرت لک ما فی بطنی محررا. اللہ تیرے نا دی نظر منیا. ربی انی نذرت لک. گل نہیں سمجھے، ترجمہ ہے، کاش کے ترجمہ جان دے ہوں پھر پتا چلنا سی قرآن دا ایتھے کیسا انداز قرآن نے بیان کیتا. اللہ اکبر اللہ اللہ. کہندیاں نے ربی انی اے میرے رب جی میں آنا جیڑی، میں مریم دی امی کہہ رہی نے اللہ میں آنا جیڑی نذرت لک. نذرت اللہ نظر مننیاں تیرے نام دی، لکا تیرے نام دی نظر. اللہ اکبر. کتنا پیارا عقیدہ قرآن نے بیان فرمایا کہ نظر اللہ دے نام دی، نیاز اللہ دے نام دی، منت منوتی اللہ دے نام دی. کیوں جی؟ یہ نہیں پیارے بھائیو، اسی کسی دے خلاف تنقید تے اسی کردے ہی نہیں، اسی تعمیری گفتگو کرنے ہیں پیارے ہو. نظر، نیاز، منت، منوتی ہم مانا چار لفظ نے. چار لفظ، حرف نہیں، حرف تے ایک ہوندا ہے نا، الف بے تے حرف. یہ چار لفظ نے، 2 3 4 حرفاں نو جوڑ کے ایک لفظ بندا ہے. چار لفظ نے ہم مانا. تے یہ گل غلط ہے کہ اللہ دا شریک نبی دے نواسے حضرت حسین نو بنایا جائے کہ نظر اللہ نیاز حسین. نہ پیارے، یہ شرک بولتے ہیں. نظر بھی اللہ دے نام دی تے نیاز بھی مانا ہی کوئی. تے اے نظر اللہ نو اور نیاز اللہ دے نام دی، منت منوتی بھی صرف اللہ دے نام دی. قرآن نے سانو پیارا جا عقیدہ دیتا ہے کہ نبیاں دیاں بیویاں، نبیاں دیاں بیٹیاں، نبیاں دیاں ماواں، سبحان اللہ، انہاں نے جناب کیسے پیارے عقیدے. پھر نبیاں نے، نبیاں دے بیٹے اور نبیاں دے جو رشتہ دار، عزیز، اقربا، کلبہ پڑھنے والے جنہاں نے اسلام قبول کیتا، انہاں نے اللہ دی توحید لوگاں نو سنائی اور توحید نو منیا، توحید تے قائم رہے. اللہ اکبر. اسی طرح ادھر ویکھو نا، مریم دی امی محترمہ اپنے اللہ نال ملاقات ہوئیاں، دعا کر رہی نے، اللہ دے حضور دعا مانگ رہی نے، کہنیاں نے ربی انی نذرت لک.
نظر مننی اللہ تیرے نام دی نظر تو لکا ما فی بطنی محررا جو میرے پیٹ اندر ہے اللہ انہوں آزادانہ طور تے تیرے راہ اندر وقف کر دیاں گی. مطلب کی ذہن اندر اے امیداں نے اللہ مینوں بیٹا عطا فرمائے گا. میں تیرے بندے ہوں چھوٹے جے اپنے بچے ہوں جدوں ٹرن پھرنے والا ہوئے گا ہوش سنبھالے گا میں بیت المقدس دیاں حفاظتاں واسطے او دیاں صفائیاں واسطے اللہ تیرے گھر دیاں رکھوالیاں واسطے انہوں وقف کر دیاں گی. کیڈا نیک ارادہ ہے. کہندیاں نے اللہ سونیا فتقبل منی انک انت السمیع العلیم. اللہ سونیا میری دعا نو درگزر فرما کے میریاں کمزوریاں تو اللہ میریاں کوتاہیاں بنے نہ ویکھی. اللہ جی چشم پوشی فرما کے مولانا محمد رفیق مدن پوری دی زبان اندر کمال درجے دا ترجمہ فرمایا کرتے سن. تقبل دا معنی ہے فرمایا کرتے سن اللہ سڑیاں کمزوریاں بنے نہ ویکھ اکھاں نوٹ کے سڑیاں عرضاں قبول فرما لے. مطلب یہ نہیں بنتا کہ اللہ نو کیا اللہ اکھاں نوٹ لے. یہ مطلب محاورہ ہے یہ ترجمہ مفہوم یہ ادا ہوندا ہے اللہ ساڈے گناہاں نو معاف کر دیا ہویاں درگزر فرما دیا ہویاں ساڈیاں کوتاہیاں کمزوریاں تو اللہ ساڈی دعا نو قبول فرما لے. اس طرح کہندیاں نے اللہ جی تقبل منی میری طرف سے قبول فرما لے. تقبل منی کیوں انک انت السمیع العلیم. اللہ تو سنن والا بھی ہے جانن والا بھی ہے. الغرض اللہ کو لو پتر منگیا سی اللہ نے بیٹی عطا فرمائی. مرضیاں تے اودیاں نے نا اسی ویلے مریم کہن لگ گئیاں او مریم دی امی کہندیاں نے ولیس الذکر کالانثی وانی سمیتها مریم وانی اعیذها بک وذریتها من الشیطان الرجیم. قرآن کہندیاں نے اللہ سونیا مذکر تے مؤنث برابر نہیں ہو سکتے مینوں بھلن والی گل بھی نہیں. وَإِنِّي سَمَّيْتُهَا مریم اللہ میں تے او دا نام ہی مریم رکھ دیتا ہے. اللہ سونیا بیٹی عطا فرمائی ہے او دا نام ہے مریم رکھیا ہے. وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا اللہ میں اپنی بیٹی مریم نو اور او دی اولاد نو تیری پناہ اندر دینا چاہنی ہاں. اللہ تیری پناہ اندر جا جان من الشیطان الرجیم شیطان مردود دیاں سازشاں تو اللہ انہاں نو بچا کر کے رکھی. ادا اللہ سونیا او دے جالاں تو شیطان دے جنجالاں تو بچا کر کے رکھی. اے مانا بندا ہے اعیذھا بک وذریتھا اعیذھا انی اعیذھا بک. ہا دی ضمیر جڑی ہے نا مؤنث دی زمار دا مرجع ہوندا ہے قریب وال. یہ مریم وال جا رہی ہے. حضرت مریم دا ذکر ہویا نا کہندیاں نے اوہاں دی امی آکھ رہیاں نے حضرت عیسیٰ دی نانی محترمہ کہہ رہیاں نے کہ وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا اللہ دی اولاد نو من الشیطان الرجیم شیطان مردود دیاں سازشاں تو اللہ تیری پناہ اندر تیری حفاظت اندر تیری نگرانی اندر دینا چاہنیاں. اے مانا بندا ہے. اللہ اکبر. حضرت زکریا علیہ السلام دے ذمے مریم دیاں کفالتاں لگیاں نے. قرآن کہہ رہا ہے وَكَفَّلَهَا زَكَرِيَّا حضرت زکریا علیہ السلام کفالت کردے نے روٹی کھلاندے نے پانی پلاندے نے. اور حضرت زکریا علیہ السلام جدو کاروبار تے جانا ہوندا ہے تے تالا لگا کے کمرے دے اندر مریم معصوم مریم نو بند
کر کے کاروبار تے ٹر جاندے نے کہ چھوٹی جی مریم کدرے معصوم مریم رول نہ جائے، نکلدی دور نہ نکل جائے۔ دوسرا ترجمہ موجودہ ماحول دے مطابق یہ بنتا ہے کدرے مریم نکلے متا کسے گندے گھر دے اندر جا کے، جس گھر دے اندر گندے ڈرامے چلدے نے، گندیاں فلماں چلدیاں نے، کنجریاں ڈانس کردیاں نے، گلوکاراں گانے گاندیاں نے، میوزک چلدے نے، یہو جے کسے گندے گھر دے اندر جا کے نہ بہ جائے، یہو جے کسے گندے غلیظ گھر اندر نہ چلی جاوے۔ او گھر بے شک کسے حاجی دا ہے، بے شک کسے نمازی دا ہے، بے شک کسے اہل حدیث دا ہے، بے شک کسے اہل سنت دا ہے۔ جس گھر اندر گندے کنجر ڈانس کردے نے، کنجریاں نچدیاں نے اور کنجریاں گانے گاندیاں نے، میوزک چلدے نے، او گھر گندا ہے، گندا ہے، گندا۔ ہاں ہاں ہاں، پاویں کسے قاری تے مولوی دا کیوں نہ ہو، سن لو یہ اندر، ہاں ہاں، کسے گندے گھر دے اندر جا کے گندے گانے نہ سن لگ جائے، معصوم مریم کسے گندے گھر دے اندر جا کے گندیاں کنجریاں دے ڈانس نہ ویکھن لگ جاوے، میوزک نہ سن لگ جاوے، اس کر کے جناب تالا لگا کے ٹر جاندے نے۔ ایک دن حضرت زکریا علیہ السلام روٹی کھلانا بھول گئے جے، اللہ اکبر اللہ۔ بندہ بندے نو بھول جاندا ہے، اللہ تے اپنے بندے نو کدی بھی نہیں بھولدا، بندہ بندے نو بھول جاندا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ پیغمبر تے بڑے مہمان نواز، اگر کوئی مہمان نہ آندا تے بازاراں وچ نکل پیندے، گلیاں ٹر پیندے مہمان لبن واسطے۔ ایک دن ٹر پے، مہمان نہ آیا تے باہر نکلے، گلی چ بابا تقریباً 100 سال او دی عمر ہوئے، ضعیف بابا بڈھا، او دیاں پلکاں دے بال جڑے نا اکھاں دے اوتے ڈگ رہے نے، ایڈا بڈھا بابا بیٹھا ہویا۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے بابا چل جا کے میرے نال کھانا بہ کے کھا، آ میرے دسترخوان تے۔ بابا کہندا ہے مینوں ایتھے ہی مل جاندا ہے، مینوں کی لوڑ ہے جان دی۔ حضرت ابراہیم علیہ السلام اصرار کردے نے، بابا ٹر پیا، دسترخوان تے بیٹھے، سیدنا ابراہیم خلیل اللہ نے کھانا شروع کیتا بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے، تے بابا کھانا شروع کرن لگیا، ادھر لقمہ توڑ رہا ہے، ہاتھ اگے بدایا تے کہندا ہے بسم اللہ تے والعزا، کہندا ہے میں لات اور عزا دے نام نال شروع کرنا، اللہ دا نام نہیں لیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے ہاتھ پھڑ لیا، کہندے نے او بابا تو تے مشرک ہے، میں تے اپنے دسترخوان تے مشرک بندے نو کھانا نہیں کھلاندا، اللہ دا نام لے کے کھانا کھا جے کھانا۔ بابا کہندا ہے مینوں کی پتا اللہ کون ہوندا ہے، کہندا ہے میں تے جدوں دا جمعیاں تے بسم اللہ تے والعزا مینوں ہوش آیا، میں لات عزا دا نام لے کے کھانا کھانا، تے جے دل کردا تے کھوا، جے نہیں دل کردا مولوی تو اپنا کھانا سنبھال دی یار، اور یہ چلنے دے۔ وہ ابا ٹر نکلیا چلا گیا۔ حضرت ابراہیم علیہ السلام فرمان لگے پھر مشرک بندے نو جڑا اللہ دا نام ہی لینا گوارا نہ کرے، اس بندے نو میں تے اپنے دسترخوان تے نہیں بیٹھ دیندا، نہیں کھانا کھلاندا، اللہ کو ہور معاہد میرے دسترخوان تے گھل دے گا۔ او بابا چلا گیا، ادھر عرش والے خدا نے اپنے خلیل پیغمبر نال وحی دے ذریعے کال ملائی۔ اللہ فرمایا میرے خلیل او میرا بندہ 100 سال دا ہو گیا ہے، پورے 100 سال، ایک صدی او دی عمر ہو گئی، تے 100 سال چ ایک ویری بھی انہیں میرا نام نہیں لیا، تے کدی میں اپنے بندے نو بھکھیا نہیں رہن دیتا، کیونکہ میں مسلماناں دا رب نہیں، میں تے رب العالمین ہاں، جہاناں دا رب ہاں، کوئی مینوں مننے تے او دا بھی رب، تے جڑا نہ مننے تے او دا بھی رب، گالاں کڈن والیاں دا بھی اللہ، ہاں جی، تے روزی انہاں دی بھی بند نہیں کردا، انہاں دا بھی رب ہے۔ اللہ نے فرمایا زندگی چ ایک ویری میرا بندہ تیرے دسترخوان تے آیا، تو بھکھیا اٹھا چھڈیا، جا انہوں لے کے۔ حضرت ابراہیم علیہ السلام گئے، بابا ضد کر گیا، کہندا مولوی میرے نال مذاق کرنا ہے، میں نہیں تیرے دسترخوان تے جاندا۔ حضرت ابراہیم علیہ السلام فرما لگے بابا مینوں تیری لوڑ نہیں سی، تیری لوڑ تے انہوں ہے جڑا عرش والا خدا ہے، جہدی غیرت تو چڑھ کر کے میں تینوں اپنے دسترخوان تو اٹھایا ہے، جہدے نام تو نہیں لیا، توحید جہدی تو نہیں مندا، جہدا تو جناب جہدی جس ہستی نو تو مندا ہی نہیں، اس ہستی نے مینوں وحی کیتی ہے، میں اللہ دا پیغمبر ہاں۔ اللہ نے فرمایا کہ میرے بندے نو آکھو کھانا کھاوے، جی میں دل کردا کھا لوے، اللہ اکبر۔ او بندہ جناب حضرت ابراہیم علیہ السلام اصرار کیتی، ٹر پیا نال، آ کے رستے جاندا جاندا سوچدا ہے
کہ میں جہاں پورے 100 سالاں دے اندر ایک ویری بھی نام نہیں لیا تے انہیں میرا ایک دن بھی رزق بند نہیں کیتا، کھانا روزی بند نہیں کیتی، تے میں کہو جہاں میں انہوں ساری زندگی نہیں یاد کیتا، او اللہ مینوں ساری زندگی نہیں بھولیا۔ اللہ مینوں بھولیا ہی، اللہ نے مینوں بھلایا ہی نہیں۔ اسی ویلے سوچ ذہن وچ تخیل گھم گیا، اور آ کے جدو کھانا شروع کردا ہے نا، کھانا شروع کرنے تو پہلے کہندا ہے بسم اللہ الرحمن الرحیم، کھانا شروع کیتا تے کھانا لقمے نیچے اترتے جا رہے نے، ادھروں کھانا کھا کے فارغ ہی ہوندا ہے، کہندا ہے لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ۔ کلمہ پڑھ کے مسلمان ہو جاتا ہے۔ الغرض میں دس رہا، حضرت پیارے زکریا علیہ السلام مریم نو روٹی کھلانا بھول گئے جے۔ میں دسیا ہے کہ بندہ بندے نو بھول جاندا ہے، اللہ تے کدی بھی اپنے بندے نو نہیں جے بھولدا۔ حضرت زکریا علیہ السلام کاروبار تے نکلے چلے گئے، مریم ذہن چوں نکل گئیاں، انسان ہے نا، مریم ذہن چوں نکل گئیاں۔ دوسرا دن بھی کاروبار اندر گزر گیا، تیسرا دن تفسیراں والے نے لکھے ہے ادھا گزر گیا، حضرت زکریا نو مریم یاد آئیاں، اللہ دے نبی دوڑے سا چڑھیا ہویا۔ حضرت زکریا علیہ السلام دل اندر خیال دوڑا دے آ رہے نے، زکریا لوڑا مارے آئی کہ معصوم جی مریم بلک کے جان دے چکی ہوئے گی، کیڈا غلط تیرے تو عمل ہویا ہے کہ جناب مریم دے جان لینے دا سبب بنے ہے۔ حضرت زکریا دوڑے آئے اور سا چڑھیا ہویا، جو تالا کھولیا، کمرے دے اندر داخل ہوئے، وجد عندها رزقا، بے موسم پھلاں دے ڈھیر لگے ہوئے۔ حضرت زکریا علیہ السلام وے دے کہندے نے قال یا مریم انا لک ھذا مریم کیڑے پاسوں آئے نے؟ حضرت مریم نے راول پنڈی دا حوالہ نہیں دیتا، بھاٹی چوک لاہور دا حوالہ نہیں دیتا، پاک پتن دے نام نہیں لے، ملتان دے نام نہیں لے، نا جس اللہ کو منگیا سی اسی آسمانہ والے رب نے چھوٹی معصوم دی انگلی دا اشارہ کر کے کہندیاں قالت هو من عند اللہ۔ واہ جی واہ، معصوم مریم، چھوٹی جی مریم توتلی زبان نال جو اللہ دی توحید دے جملے بولے، اللہ انہوں قیامت تک واسطے رہدی دنیا تک واسطے اپنے قرآن اندر درج فرما دے وے۔ اللہ نو ایڈے پیارے لگن، اللہ قرآن بنا دے وے۔ کہندیاں نے قالت هو من عند اللہ، اے اللہ دی طرف آئے نے۔ حضرت زکریا علیہ السلام ویکھ دے نے مریم نے اتنے رج کے فروٹ کھادے، بے موسم پھلاں دے ڈھیر لگے ہوئے۔ حضرت زکریا علیہ السلام ویکھ دے نے مریم انہاں بننے ایویں کانڈ کر کے بیٹھیاں ہوئیاں، کھا کے منہ مڑ گیا ہے، پراں منہ کر کے بیٹھیاں ہوئیاں، انیاں رج کے انہوں نے بے موسم فروٹ کھادے نے، پھر بھی ڈھیر لگے ہوئے قریب موجود نے۔ حضرت زکریا علیہ السلام کہنا چاہتے سن مریم تو چھوٹی جتنی، اللہ نے تینوں ڈھیراں دے ڈھیر مال عطا فرما چھڑے ہے۔ حضرت زکریا سوال کرنا چاہتے نے، مریم سوال پورا نہیں کرن دیتا، جواب اندر کہنے لگ گئیاں ان اللہ یرزق من یشاء بغیر حساب، اللہ جنوں چاہتا ہے بغیر حساب دے رزق عطا فرما دیندا ہے۔ اللہ اکبر اللہ۔ ایک مریم قرآن والی، ایک مریم تاریخ اسلام والی، مریم قرآن والی دا ذکر بھی اللہ دے قرآن نال، تاریخ اسلام والی مریم دا ذکر بھی اللہ دے قرآن نال۔ اللہ نے فرمایا قرآن والی مریم، اللہ فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم،
ذکر ہون لگے اللہ دی کتاب اندر مریم دا، اللہ فرمایا اذ انتبذت من اہلھا مکانا شرقیا واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلھا مکانا شرقیا واتخذت من دونهم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا سویا سویا. نہیں سمجھے؟ حضرت مریم علیہ السلام ایویں اپنے گھر دے مشرقی کنارے دے اندر ہوئیاں. اللہ نے فرمایا فاتخذت من دونہم حجابا، ایویں پردے دی حالت اندر، حجاب پردے نو بول دے نے، پردے دی حالت اندر ہوئیاں، علیحدہ مکان دے اندر اپنے گھر دے مشرقی کنارے دے اندر ہوئیاں. ادھروں اللہ فرمایا فارسلنا الیہا روحنا، اسی بھیجیا، اللہ کہہ رہے ہیں اسی بھیجیا اپنے روح نو. روح تو مراد حضرت جبریل فرشتے نے. اللہ کہندا ہے اسی اپنے جبریل فرشتے نو گھیل کھلیا. فتمثل لها بشرا سویا، انسانی شکل دے اندر حضرت زکریا علیہ حضرت جناب مریم علیہ السلام دے سامنے، مریم علیہ السلام دے سامنے حضرت جبریل انسانی شکل دے اندر سامنے آ گئے نے. اور جناب مریم اس ویلے پردے دی حالت اندر ہو کے کہندیاں، منہ تے پردہ کر کے با پردہ ہو کے کہندیاں نے قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا. دہائی دہائی اللہ دی پناہ، تو جتنا بھی پرہیزگار ہے ضرور ہوئیں گا، میں تیرے نیکوکار ہونے اندر شک نہیں کر دی. متقی پرہیزگار ہوئیں گا، نمازی ہوئیں گا، حاجی ہوئیں گا، مولوی صاحب تے علامہ صاحب ہوئیں گا، میں تیرے حاجی ہونے اندر، قاری صاحب ہونے اندر شک نہیں کر دی. اصول ہی ہویا کر دے نے. مریم کہندیاں نے قالت انی اعوذ بالرحمن. دہائی دہائی اللہ دی پناہ، اللہ دی پناہ اندر آنا چاہنی ہاں. تو جتنا بھی پرہیزگار ہے میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم کولوں، حضرت پیارے محبوب نبی آمنہ دلال حضرت محمد رسول اللہ کولوں حدیث ملدی ہے. پیارے نبی نے ایک مرتبہ حضرت جبریل نو پوچھیا، جبریل جدو مریم نے اللہ دی پناہ چاندیاں ہویاں تینوں ان کنت تقیا آکھیا سی، اس ویلے تیری کی کیفیت سی؟ حضرت جبریل عرض کردے نے اللہ دے نبی جی میں پرا منہ کر کے مریم وال کنڈ کر کے پیچھا ہو کے کھڑا ہو گیا سا تاکہ متقین لوگاں دا اعتماد بہار رہے، انہاں دی عظمت تے کو حرف نہ آئے. حیا دی قدر تے اللہ دے فرشتے بھی کر دے نے. سبحان اللہ، اللہ اکبر. اللہ پیارے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے اس فرمان تو واضح ہو گیا ہے کہ لوگوں حیا بڑی چیز ہے. حیا میری اور روحانی ماں تے روحانی بہنوں اگر با پردہ ہو حیا دے اندر رہو، بندے تے بندے رہے تو ہاڈیاں تے قدراں تے عزتاں تے اللہ دے نورانی فرشتے بھی کرن. حیا دی قدر اللہ دے فرشتے بھی کر دینے. الغرض میں عرض کر رہا حضرت مریم علیہ السلام جدو اتنی گل پریشانی دے عالم اندر کہندیاں نے کہ اصول ہی نے قالت انی اعوذ بالرحمن. اور جناب ادھر حضرت جبریل بولے کہتے قال انما انا رسول ربی کی لأغب لک غلاما زکیا.
مریم گھبرا کیوں گئی ہے؟ میں تے تیرے رب دا سنے ہی بن کے آیا، تیرے اللہ دی طرفوں پیغام لے کے آیا، میسج لے کے آیا۔ اللہ کہنے لی اہب لکی غلاما زکیا، میں تینوں پاکیزہ بیٹا عطا فرمان لگیا۔ اللہ نے فرمایا مریم میں تینوں پتر دین لگیا۔ حضرت مریم اور زیادہ پریشان ہوئیاں، قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم نک بغیا، اللہ کیویں بیٹا ہوئے گا؟ نہ تے میں شادی شدہ، نہ مینوں کسے بشر نے چھویا اج تک، اور نہ ہی میں بدکارا تے زانیہ معاذ اللہ۔ اللہ سونیا کس طریقے نال بیٹا ہوئے گا؟ اللہ نے فرمایا مریم میں ساڈی طرف نشانی ہوئے گا، قدرتاں دا اظہار ہون لگے۔ الغرض جدوں ہر بنت حوا نو جو تکلیف ہویا کر دیے، وقت آیا بچہ جلنے دا ٹائم آیا، اس ویلے مریم پریشان ہو کے کہندیاں نے قالت یا لیتنی مت قبل هذا وكنت نسيا منسيا، اے کاش کے مر چکی ہوتی، بھولی بھلائی ہوتی، لوگ میرا نام تک جاننے والے نہ ہوتے، مگر آج والا دن نہ دیکھنا پڑتا۔ اللہ کی بڑھے گا؟ اللہ فرمایا مریم بچے والے اشارہ کر دینا تیرا کم، تے گواہیاں دلوا دینا، اللہ فرمایا میں عرش والے خدا دا کم۔ مریم بچے والا اشارہ کر دیویں، کبھی میں چپ دا روزہ رکھے ہے۔ حضرت مریم نو اللہ کریم نے بیٹا، اللہ کریم نے بیٹا حضرت عیسیٰ عطا فرمایا۔ ادھروں مریم کہندیاں نے اللہ جی بھوک لگی ہوئی ہے، دودھ اتر نہیں رہا، بیٹا بلک رہا ہے، اللہ کھاواں تے کھاواں گی، پیواں تے پیواں کتوں، جاواں تے جاواں کیڑے پاسے؟ اللہ فرمایا مریم تا تک سریا، اے ویک پانی دا چشمہ اللہ نے اگا چھڑیا ہے، پانی پی۔ اللہ پانی کیویں پیواں؟ کلا ڈک ہو جائے گا، اندر کلیجے دے پھوکا پانی اللہ جائے گا تے درد ہون لگ جائے گی۔ اللہ سونیا کھادا کچھ نہیں، اندر خالی ہے۔ اللہ فرمایا اچھا مریم وحزی الیک بجذع النخلہ، اے کھجور دے سکے تنے نو، جنوں اسی پنجابی اندر مڈ کہنے، مڈ کھجور دے تو سکے تنے نو ایویں اپنی طرف کھچتے سہی، ہلونا مار تو ساقط علیک رطبا جنیا، تازہ بتازہ کھجوراں ڈگ پین گیاں۔ حضرت مریم علیہ السلام کہندیاں نے اللہ جی کنی واری اینو ہلونا ماریا، کنی واری کھجور دا تنا کھچیا گیا، کنی واری اینو ہلایا، تکلیف دے ویلے اینو ہی آسرا بنایا، اینو ہی ہتھ پایا، بڑے ہلونے وجے نے، کچھ نہیں دے تو ڈگیا۔ اللہ نے فرمایا مریم پہلے مرضیاں نال ہلاندی رہی ہے، ہن ساڈی مرضی نال ہلا، تے کھجوراں اپنے سامنے ڈگیاں پا تے مزے مزے نال کھا۔ ہاں ہاں مریم وعزی الیک بجذع النخلہ تساقط علیک رطبا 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 جنیا، مریم تازہ بتازہ کھجورا ڈگ پیاں۔ اللہ سونیا گل صحیح ہے، ہن کی کراں؟ اللہ فرمایا فکلی واشربی، مریم کھاتے پی، فکلی واشربی، مریم کھاتے پی، وقری عینا، اپنے بچے نو ویکھ ویکھ کے اپنی آنکھاں ڈڈیاں کر لے۔ اگر کوئی بشر تیرے نال کلام کرن لگے فقولی انی نذرت للرحمن صوما،
کہہ دیوی مریم کہہ دیوی میں تیرا مان واسطے چپ دا روزہ رکھیا ہویا ہے. مریم کہندی نے اللہ ہن کی بنے گا؟ اللہ فرمایا مریم کھجوراں کھادی جا, پانی چشمے دا پیتی جا, اپنے پتر نو ویکھ کے اکھاں ٹھڈیاں کیتی جا. ہن گھر والو ہو تے صحیح, اللہ شریکڑیاں تانے مارن گیاں, لوگ تانوں ملامت کرن گے کہ مریم جدیاں سی قسماں کھاندے ساں جدی پاک دامنی دیاں مریم کی گھر آئی ہے. اللہ فرمایا مریم پریشان ہونے دی لوڑ نہیں, بچے نو لے کے اگے چل. مریم ٹریاں اس مکان شرقی جانب دیکھ, خالی پردے والے مکان چو گھر والوں ہی نے نا. ادھروں اللہ دا قرآن کہندا ہے کہ لوگ آگ بگولا کر کے غصے دی حالت اندر بولے, تانوں ملامت کر دے ہوئے کہندے یا اخت ہارون ما کان ابوک امرا سوء وما کانت امک بغیا. مریم ہارون دیے بہنے کی جان چڑھائی. حضرت موسیٰ علیہ السلام حضرت ہارون علیہ السلام دی لڑی دے اندر, ان نبیاں دی لڑی دے اندر ہارون اس ویلے بہت اللہ دا برگزیدہ بندہ سی, بہت عظیم نیک آدمی سی, صالح بندہ. اس واسطے قریب جو نیک بندہ گزریا او دا والا دے رہے نے. لوگ کہندے نے ہارون دیے بہنے, ہارون تے کیڑا نیک بندہ ہے تواڈے خاندان وچوں, یا پھر لڑی ہارون علیہ السلام دی لڑی دا حوالہ دیتا کہ ہارون پیغمبر دی لڑی دے وچوں ہی. اخت ہارون ما کان ابوک امرا سوء وما کانت امک بغیا. مریم نہ تیرا ابا ہو جا نہ تیری ماں انجدی کی چان چڑھائی. فاشارت الیہ, بچے والے اشارہ کر دیتا مریم نے. لوگ ہور غصے چاہے, غصے دی حالت اندر جو انہوں نے بول بولے اللہ نے قرآن مجید اندر نقل فرمائے انہوں دے بول. کہنے قالوا کیف نکلم من کان فی المہد صبیا. مریم ایک تے معاذ اللہ برائیاں دے ارتکاب کریں, دوسرا سڑے نال مذاق کرنی ہے. دودھ پیندے بچے بھی کدی بولے, پنگھوڑے اندر بھی کدی بچے بولیا کردے نے. تے مریم اجے تک خاموش نے, چپ دا روزہ جو رکھیا ہوئے ہے, اشارہ ہی کیتا ہے. ادھروں حضرت عیسیٰ علیہ السلام ماں دی گودی وچوں ہی بول پے, کہنے قال انی عبد اللہ. کہنے میں اللہ دا بندہ جے, آتانی الکتاب وجعلنی نبیا. مینوں اللہ نے کتاب عطا فرمائی, وجعلنی نبیا, مینوں اللہ نے اپنا نبی بنایا. وجعلنی مبارکا اینما کنت وعوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا. ہر جگہ تے اللہ نے مینوں باعث برکت اور باعث عزت بنایا ہے. مگر سنو لوگو, مگر میرے اللہ نے حکم دیتا ہے وَبَرًّا بِوَالِدَتِي. سارا جگ نبی دی عزت کرے, نبی اپنی ماں دی عزت کرے. واہ جی واہ. مریم دے بیٹے حضرت عیسیٰ بن مریم نے کہندے نے اللہ نے میری ماں نو ایڈیاں عظمتاں والی بنایا ہے کہ مریم صدیقہ بنایا ہے. مینوں حکم دیتا ہے نبی سونیا عیسیٰ نبی, ساریاں جگہ تے عزتاں تیریاں, ہر جگہ تے مقام تیرے, ہر جگہ تے وارے نیارے تیرے, ہر جگہ تے شاناں تیریاں. سارا جہان تیری عزت کرے گا, او دی نجات ہوئے گی, مگر تو اپنی ماں دی عزت کرے گا. وَبَرًّا بِوَالِدَتِي. اللہ نے مینوں حکم دیتا ہے اپنی والدہ نال نیک سلوک کراں. لَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا. مینوں اللہ نے سرکش تے بدبخت نہیں بنایا. جڑا ماں دی عزت کردا ہے او تے بختاں والا ہویا کردا ہے, او دے تے بھاگ ہی بڑے بلند ہویا کردے نے, او تے نصیب ہی اچے نصیباں والا. جڑا ماں دی عزت نہیں کردا اونوں سرکش بول دے نے, بدبخت بول دے نے.
ہاں ہاں اگلی گل جناب نہیں اگلی گل مضمون رہ جائے گا بچے رہ جائے گا پھر تہاڈا مسئلہ بن جائے گا. لو جناب مریم قرآن والی ایک مریم تاریخ اسلام والی کیسٹاں والے لکھن گے مریم قرآن والی اور تاریخ اسلام والی بس مختصر جہا لکھن گے اور مریم قرآن والی دا نام بھی قرآن نال اور انہاں دا ذکر بھی قرآن دے حوالے نال اور تاریخ اسلام والی مریم دا ذکر بھی اللہ دے قرآن نال. آؤ شروع ہو رہا ہے قرآن نال. تاریخ اسلام والی مریم دا حضرت عبداللہ ابن مبارک سارے کہہ دو رحمت اللہ علیہ بہت بڑے محدث نے استاد العلماء نے حج کر کے واپس آ رہے نے فرماندے نے دوروں ایک مینوں سیاہ جا نشان نظر آیا میں قریب ہو کے ویکھیا ایک بڑھیا جی مائی ہے ان دی کالے رنگ دی چادر اتے لئی ہوئی ہے تے بار بار ایک ایت پڑھدی ہوئی نظر آندی ہے وَمَن يُضْلِلِ اللَّهُ فَلَا هَادِيَ لَهُ وَمَن يُضْلِلِ اللَّهُ فَلَا هَادِيَ لَهُ جنوں اللہ بھلاوے انہوں راہ کوئی نہیں دکھا سکدا. حضرت عبداللہ فرماندے نے میں سمجھ گیا یہ بی بی بیچاری راہ بھول گئی ہے قافلے تو پیچھے رہ گئی ہے. اگے ہو کے کہندے نے بی بی السلام علیکی ورحمت اللہ وبرکاتہ سلام دے جواب اندر کہندی ہے سلام قولا من رب الرحیم. حضرت عبداللہ عالم آدمی سن محدث سن بہت بڑے گل سمجھ گئے اس بی بی نے سلام دا جواب دیتا ہے مگر قرآن دی آیت پڑھ کے ہن یہو جہا پہندیا لیندے پہلا سوال کرتے ہیں کہندے ہن اینوں قرآن چوں دا جواب نہیں آنا کوئی گل چ باتاں چ گل کرے گی عربی زبان اندر. کہندے بی بی اینا تریدین کتھوں آئی ہے کتھے جانا ہے کتھے جان کی ارادہ تیرا. ہن اتھوں حضرت عبداللہ دے ذہن وچ جواب کوئی نہیں قرآن وچ لیکن اللہ والی قرآن نال جواب دیندی ہے کہندی ہے سبحان الذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى. بیت اللہ چو آئی ہے بیت المقدس وال جانا چاہتی ہے. حضرت عبداللہ کہنے بی بی کتنے کا دن ہو گئے تھے پھر دیوں ایتھے سورت مریم دی آیت دا جملہ تلاوت کر دیاں نے کہندیاں نے ثلاث لیال سویہ 3 دن تے 3 راتاں ہو گئیاں. حضرت عبداللہ کہنے بی بی ایڈی نیک خاتون ہے آخر نماز تے پڑھ دی ہوئیں گی تیرے کول پانی موجود نہیں وضو کتوں کرنی ہے کہندی لن تجدوا ماء فتیمموا صعیدا طیبا. اگر پانی نہ ملے تے پاک مٹی نہ تیمم کر لیا کرو. حضرت عبداللہ کہندے بی بی نو میں دا نام تے پوچھاں بی بی مسمو کے تیرا نام کی ہے کہندی واذکر فی الکتاب مریم. کیا قرآن مجید اندر مریم دا ذکر نہیں پڑھیا اس بی بی دا کی نام ہے بولو مریم بی بی مریم. حضرت عبداللہ کہندے بی بی نماز دی جگہ تے وضو دی جگہ تے ہاں وضو دی جگہ تے تیمم ہو گیا تے کھانا ہوئے بندے نے بھوک لگی ہوئے اوتھے تے تیمم نال کام نہیں نہ چلدا. اتنے دن ہو گئے بھوکی پانی پھرنی ہوئی ہے میرے کول کھانا وافر مقدار اندر بی بی اے کھانا لے لے تے پراں ہو کے پردے اندر بیٹھ کے کھانا کھا لے. اے فوراً قرآن پڑھ دیے کہندی ہے ثم اتم الصیام الی اللیل. روزے نو رات تک پوریاں کریدا ہے. حضرت عبداللہ کہندے نے تے روزہ رکھی پھردی ہے کہندے بی بی ایک روزیاں دا مہینہ تے نہیں ہے کہندی ہے فمن تطوع خیرا فإن اللہ شاکر علیم. جڑا بندہ نفلی عبادت کردا ہے اللہ بڑا ہی قدردان ہے اللہ دا مل پا دیندا ہے. اللہ بڑا نفلی روزہ رکھیا تو مینوں اللہ ثواب دے گا. حضرت عبداللہ کہنے بی بی شاید تینوں مسئلے دا پتہ نہ ہوئے نفلی روزہ بندے نے رکھیا ہوئے تے بھوک لگی ہوئے کوئی بندہ کھانے دی سلو مارے تے نفلی روزہ افطار بھی کیتا جا سکتا ہے توڑیا بھی جا سکتا ہے نا. ایتھے بھی اللہ دا قرآن پڑھ دیے کہندی ان تصوموا خیر لکم ان کنتم تعلمون.
روزہ رکھو، روزہ رکھنا ہی تہاڈے واسطے بہتر ہے اگر تسی جاندے ہو تے۔ یہ کی مطلب؟ حضرت پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن نازل فرمایا، رمضان المبارک دے احکام مسائل بیان ہوئے، اور جتھے فرمایا کہ مسافر بندہ ہے یا بیمار بندہ ہے روزہ قضا کر لوے، یا کسی نو رکھوا دے یا فدیہ دے دے، یا پھر بعد وچ گنتی پوری کر لوے، تے آخر تے عید دے آخر تے فرمایا وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ۔ روزہ رکھو، روزہ رکھنا ہی تہاڈے واسطے بہتر ہے اگر تسی جان دے ہوتے۔ اللہ اکبر اللہ۔ حضرت عبداللہ کہنے بی بی اے تے گلاں تیریاں صحیح نے، مگر کیڈی نے ایک عورت ذہن اندر خیال کیتا، کہندے نے بی بی کتنی لقد اوتیتی خیرا کثیرا، بڑیاں ہی بھلائیاں نال نوازی گئی ہیں۔ عربی زبان دے جملے بول دے نے حضرت عبداللہ ابن مبارک، کہنے بی بی بڑی نیک تے بڑی چنگی ہیں، ساڈے تہاڈے ورگا بندہ ہوندا تے چوڑا ہو جاندا، بھول جاندا، لیکن وہ اللہ والی، میں تو اللہ والے جو نہ ہوئے، وہ اللہ والی اس سے بڑے لہجے کہندی ہے وما یذکر الا اولو الالباب۔ یہ تے سبق ہے، سبق یاد کرن والیاں واسطے۔ اللہ دے بندیا میریاں تعریفاں کرن دی لوڑ نہیں، سبق یاد کر لے۔ اللہ اکبر اللہ۔ حضرت عبداللہ کہندے نے میں جناب میں خاموش جا ہو گیا، اتنی گلاں سنیاں، ہن میں کہنا بی بی چلو اے تے گل من لی، ساریاں گلاں تیریاں صحیح نے، تے جناب اتنی گل مینوں دس، کہندے نے من جناس تیرا کیڑے لوگاں نال تعلق ہے؟ فوراً اس ویلے غلام اور آزاد دا ادو چکر سی نا، تے کہندی پتہ نہیں مینوں کی سمجھے، تے جڑا غلام لوگ ہوندے سن نا انہاں تے لوگ بڑی جلدی نال دیدہ دلیری نال زیادتی کر لیندے سن، انہیں ایسا مسکر جواب دیتا، اس ویلے کہندی ہے وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ إِنَّ السَّمْعَ وَالْبَصَرَ وَالْفُؤَادَ كُلُّ أُولَئِكَ كَانَ عَنْهُ مسؤولا۔ یہو جیاں باتاں دے پیچھے نہیں پویدا، اگر تہاڈے تے ظاہر ہو جان تے بریاں ثابت ہون، ہاں اگر ظاہر ہو جان، ہاں یہو جیاں باتاں دے پیچھے نہیں پویدا جنہاں دا تانوں علم۔ وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ، جنہاں دا علم نہ ہوئے انہاں گلاں دے پیچھے نہیں پویدا، کیوں جو کان تے اکھاں تے دل کل اولئک کان عنہ مسؤولا۔ ہر چیز تو سوال ہو جائے گا۔ حضرت عبداللہ کہنے بی بی میرے تو غلطی ہو گئی ہے، مائی مریم ادا مینوں کو حال دس دے۔ اس ویلے کہندی لا تثریب علیکم اليوم، جاؤ میں تانوں معاف کر چھڑیا ہے۔ حضرت یوسف علیہ السلام اپنے بھائیاں نوں کہندے سن نا جاؤ تانوں معاف کر دیتا، او مقام پڑھ دیے، لگتا ہے انجے جویں قرآن دی مرضی نال اتر رہا ہے۔ حضرت عبداللہ کہنے کہ بی بی ہن اور اگے کی کراں، کہندی یغفر اللہ لکم، اپنے اللہ کولوں بھی معافی مانگ، اللہ تینوں معاف کر دے گا۔ کیوں؟ اس کر کے کہ ہوا ارحم الراحمین، او مہربان دا مہربانی معاف کر دینے تے قدرت رکھدا ہے۔ حضرت عبداللہ کہندے نے میں جناب اتنیاں گلاں کرن دے بعد میں آکھا بی بی تو گلاں لما لا تکلمینی مثل ما اکلمک، اوویں تو میرے نال گلاں کیوں نہیں کردی جویں میں تیرے نال گلاں کرنا۔ اس ویلے کہندی ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید، ہر نکلنے والے لفظ نو کندھیاں تے بیٹھے ہوئے نگران فرشتے لکھی جا رہے نے۔ کہندی میں چاہنی ہاں کہ جدوں میرا نامہ اعمال کھلے ہر صفحے تے اللہ دا قرآن لکھیا ہوئے،
اللہ کے جا میری بندی تیرے واسطے جنت دے 8 دروازے کھول چھڈے ہوئے جے تو چاہ مرضی داخل ہو جا. حضرت عبداللہ کہندے نے میں آکھیا بی بی ہنے تے گل ہو گئی اگر میں تینوں اپنی اونٹنی تے سوار کر کے تیرے قافلے اندر رلا دیواں پہنچا دیواں تے کی خیال ہے؟ حضرت عبداللہ نے ذہن اندر پکا ارادہ کر لیا کہ اس میرے کوشچن دا جواب اس سوال دا جواب قرآن چ ہے ہی نہیں. ہن قرآن چوں نہیں آنا ہن تے گل کرنی پینی عربی زبان ہن بولے گی مگر اللہ والی قرآن بول دیے کہندی ہے وما تفعلوا من خیر یعلمہ اللہ. جڑا نیکی کردا ہے اللہ دی نیکی نو چنگی طرح جاندا ہے. کی مطلب رضامندی دا اظہار کیتا قرآن سے جواب دیتا کہ نا اللہ اکبر کہ مطلب کیوں نیکی کریں گا مینوں میرے قافلے پہنچا دیں گا اللہ تینوں ادا اجر دے گا. اللہ تے جاندا ہی ہے نا. حضرت عبداللہ کہندے نے میں ڈاچی دی بہار نو پکڑے ہوئے ڈاچی نو بٹھان لگیا اچانک کہتے تے میریاں نظراں پہ گئیاں غصے برلے جج کہندی قل للمؤمنین یغضوا من ابصارہم. مومنان چاہیے اپنی نظراں جھکا کر کے رکھیا کرن. حضرت عبداللہ فرماندے نظراں جھکا لیاں پر منہ کر کے کنڈ کر کے میں کھڑا ہو گیا. اللہ اونٹنی نو بٹھایا اے بی بی سوار ہو رہی ہے مگر اونٹنی ڈر کے اٹھی دوڑی. اے بی بی بیچاری زمین تے آ گری کجاوے نال اڑ کے دے کپڑے پھٹ جاندے نے زمین تے گری پی کہندی ہے وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم. بندے نو دے ہتھاں دی کمائی مل جاندی ہے او دا کیتا ہویا او دے اگے آ جاندا ہے عدلے دا بدلہ مل جاندا ہے او دے گناہاں دی سزا مل جاندی ہے. حضرت عبداللہ کہندے نے میری اکھاں چوں آنسو ڈھلک پے بے ساختہ آنسو نکلے. میں آکھیا اس میری بی بی صبر کر میں دا گوڈا بن لواں. ذہن وچ کہ کیڑی نیک عورت ہے زمین تے گری ہوئی قرآن پڑھ رہی ہے اللہ دے گلے نہیں کردی زمین تے گری ہوئی مٹی نال لت باتے کپڑے پھٹے ہوئے اور جناب زخماں نال چورے مگر اللہ دا گلا نہیں. پھر بھی کہندی وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم. بندے نو دے گناہاں دی سزا مل جاندی ہے اپنے آپ نو قصوروار ٹھراندی ہے. حضرت عبداللہ رو رہے نے تے کہنے بی بی ذرا صبر کر میں دا گوڈا بن لواں. کہندے نے میں گوڈا بن رہا. ایتھے بھی سورت جناب انبیاء دی آیت پڑھ دیے کہندی ہے ففقنا سلیمان. یہو جہاں باتاں دی سمجھ اللہ نے سلیمان پیغمبر نو عطا فرمائی سی. کی مطلب اللہ دے بندیا جی قرآن غور نال پڑھیا ہوندا اے آیت پڑھی ہوندی غور نال اے جڑا کام ہن کرن لگیا نا اونٹنی دا گوڈا بنن دا ڈاچی دا گوڈا بننے والا اے پہلے کر لینا سی. اللہ حضرت عبداللہ کہنے میں گوڈا بنیا. اے بی بی سوار ہو کے وہ سواری والی دعا پڑھ دیے کہندی ہے سبحان الذی سخر لنا ھذا وما كنا له مقرنین وإنا إلى ربنا لمنقلبون. کہندے نے میں ڈاچی دی مہار نو پکڑے ہوئے تیزی تیزی نال ٹرن لگ گیا تیزی تیزی نال چلدا جا رہا. بدوی لوگاں دا نغمہ سفر ہوندا سی او لافدا جا رہا مگر غصے برلے جج کہندی ہے وقصد فی مشیک واغضض من صوتک. اپنی چال اندر میانہ روی رکھ اپنی آواز نو پست رکھ. حضرت سلیمان حکیم حضرت لقمان حکیم اپنے بیٹے نو کہندے سننا مقام وہی پڑھیا لگیا انج میں قرآن او دی مرضی نال اتردا ہے. حضرت عبداللہ کہندے نے میں سہم جا گیا جدوں نے نا میں کہا ہن تے انج لگدا ہے جویں جھاڑاں ہی پھیلان لگی ماں جھاڑ پان لگی. اللہ اکبر. حضرت عبداللہ کہندے نے میں جناب آواز نو ہولے کر لیا تے امشی رویدن رویدا ایستا ایستا نال چلن لگ گیا. واترنم بشیر شیر گنگنان لگ گیا. ایتھے بھی غصے برلے جے جواب دیندی ہے کہندی ہے فقرؤ ما تیسر من القرآن. اللہ دیا بندیا کی گن لائی قرآن پڑھی دا ہے. اللہ ویڑا دے تو کی کری دا ہے. ہاں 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 سبحان اللہ. قرآن سنی دا ہے تے قرآن ہاں ہاں جنہ پڑھن دا ثواب اتنا سنن دا ثواب. لوگو
عربی لوگ پڑھن تے ایک حرف دے بدلے 10 نیکیاں تے اجمی لوگ پڑھن تے ایک حرف دے بدلے 20 نیکیاں. مولانا قاری حافظ محمد یحییٰ عزیز میر محمدی اللہ صلی اللہ اپنے ولی نو اور زیادہ زندگی صحت نال عطا فرما، بڑا عظیم آدمی ہے. فرمایا کرتے نے کہ 10 نیکیاں پڑھن دیاں تے 10 نیکیاں اڑن دیاں. اور گل بھی ٹھیک ہے. واہ جی واہ، قرآن ہے نا، قرآن. سبحان اللہ، اللہ اکبر اللہ. جی بھائی میں عرض کر رہی ہوں حضرت عبداللہ کہنے بی بی کی گل ہے، کیڑی گل تو کہہ دیتی ہے؟ کہندی ہاں فقرؤ ما تیسر من القرآن. قرآن پڑھی دا، قرآن پڑھ. حضرت عبداللہ کہندے نے میں چپ جہا ہو گیا تے جناب گونگیاں طرح نال ٹریا جا رہے ہیں. میریاں گلاں تے مک گئیاں. جاندیاں میں ایک سوال کرنا چاہنا کہ بی بی بڑی حیا والی عورت ہے کہ ایک دل کرے سوال کراں، ایک دل کرے نہ کراں. بالآخر فیصلہ ہے کیتا سوال ضرور کرنا ہے. اے حیا والی اے کہڑا میرے گل پہن لگی؟ کیوں جی حیا والی کسے دے گل پہندی؟ ایک ہے نا جڑی 2 واری ساڈے ملک دے گل پئی ہے، تیجی واری کہندی پھر آن لگی ہاں پھر گل پواں گی ہن تہاڈے. اللہ اکبر اللہ. مگر حیا والی گل پہندی کہندے نے زیادہ تو زیادہ اے کرے گی ایک آیت قرآن دی اور پڑھ دے گی. حضرت عبداللہ نے سوال جڑ ماریا. کہندے نے بی بی اللہ کی زوجن، کیا تیرا شوہر ہے، تیرا خامد گھر والا ہے کہ نہیں؟ سوال تے کہندے نے میں کر لیا تے میری جان نو بن گئی. حضرت عبداللہ کہندے نے میں نا ایویں دل میرا کمبی جاوے. میں آکھیا پتہ نہیں ہن کیڑا جواب دے گی. اس ویلے قرآن دی آیت پڑھی بی بی نے. کہندی ہے یا ایھا الذین آمنوا لا تسألوا عن اشیاء ان تبد لکم تسؤکم. ایمان والےو یہو جیاں باتاں دے بارے سوال نہیں کریدا اگر تواڈے تے ظاہر ہو جان تے بریاں ثابت ہون. حضرت عبداللہ کہنے بی بی ہون کی ہو سکتا ہے؟ کہندی اپنے اللہ کو معافی مانگ. تے جو کہندے نے میں تے ہن چپ کر کے استغفر اللہ دا ورد کردا جا رہے ہاں تے جناب نال ٹریا جا رہے ہاں. قافلہ نظر آندا ہے. میں کہا ہن تے بولے مرے گی کی اس قافلے دے اندر دا؟ کہندے نے دل اندر سوچا دڑاندا آ رہے ہاں. قافلہ قریب آیا. میں کہا بول مائی اس قافلے اندر تیرا کی ہے؟ کہندی المال والبنون زینت الحیات الدنیا. سورت کہف کہندیاں نے بیٹے بنون کہندے نے بچیاں نو. مال کوئی سواری ہوئے گی کوئی ہور زیادہ راہ خرچ ہوئے گا، مال اور بنون بیٹے. حضرت عبداللہ کہندے نے بی بی انہاں نو کیڑیاں القاباں نال یاد کرنی ہے. یہ نہیں پوچھا بی بی انہاں دے نام کی نے. حضرت عبداللہ نو پتہ لگ گیا انہیں کوئی ایتاں پڑھ کے جواب دینے نے. بی بی کیڑیاں ایتاں پڑھنی ہو نا. بولی بدل گئی. حضرت عبداللہ دی بولی بدل گئی. بولیاں بدلنیاں چاہیے نے پیارے ہو. قرآن والیاں بولیاں اے کاش کے میریاں تہاڈیاں بھی ہو جان. اللہ اکبر. حضرت عبداللہ کہنے بی بی کیڑیاں ایتاں پڑھنی ہیں انہاں دے نام دسن واسطے فوراً کہندی ہے واتخذ اللہ ابراہیم خلیلا وکلم اللہ موسیٰ تکلیما یا یحییٰ خذ الکتاب بقوہ. سمجھ گئے انہیں اپنے بچیاں دے نام دسے نے. فوراً آواز دیندے نے یا ابراہیم یا موسیٰ یا یحییٰ. تینوں نوجوان نکل کے آسو پاسو بہن لگے نا. کہندی ہے فبعثوا. حضرت عبداللہ کہندے نے میرے ارد گرد بہن لگے کہ کوئی مہمان ہے ساڈا انج لگتا ہے جڑا ساڈی امی نو لے کے آیا. تے کہندے آسے پاسے بیٹھن لگے تے جناب یہ کہندی ہے فبعثوا احدکم ببارقکم هذه الى المدینة فلینظر ایہا ازکا طعاما فلیاتکم برزق منہ. جاؤ ایک جاوے شہروں ستھرا جا کھانا لے کے آوے. اصحاب کہف جدو اٹھے سنا کہنے ایک جاوے تے شہروں ستھرا جا کھانا لے کے آوے. اوہ مقام پڑھ دیے. کہنے نے ایت جدو انہیں پڑھنی شروع کی تھی نا انج کیا ہے نا فَبْعَثُوا أَحَدَكُمْ
ایک نوجوان جلدی نال دوڑ پیا. حضرت عبداللہ کہتے ہیں میں حیران ہو گیا یہ بچہ کیوں دوڑا جا رہا ہے, کیونکہ پوری آیت نہیں نا پڑھی سی اجے, کہ انہوں نے پتہ نہیں چلیا کہ اس آیت کی کہنا چاہتی. بچیاں نوں تے پتہ سی کہ فلاں کام کہنا ہوندا ہے ساڈی ماں فلاں آیت پڑھ دی ہے, فلاں کام کہنا ہوندا ہے تے فلاں آیت پڑھ دی ہے, اس واسطے بچہ تے دوڑ پیا. حضرت عبداللہ کہتے جدو آیت مکمل ہوئی تے مینوں پتہ چلیا یہ تے ماں دے آکھے لگ کے بچہ دوڑ پیا. اشارے تے چلدے نے قرآن پڑھن والی دے پتر ہیں, ماں دے اشارے تے چلدے نے. آہا سبحان اللہ, پڑھ پڑھ قرآن میری بیوی بہن, میری ماں عزتاں والی قرآن پڑھ, تیری اولاد بھی اشارے تے چلے. چھوٹا جا بچہ کہندا سی قاری صاحب دعا کرے جی اللہ مجھے اچھا بیٹا بنا دے, اچھا بچہ بنا دے. ماشاء اللہ کتنی پیاری دعا بچے نے کروائی. اللہ اکبر. قرآن پڑھاؤ اگر چاہتے ہو کہ اولاداں اچھیاں بن جان, اچھے بچے بن جان, بچیاں اچھیاں ہون, پھر قرآن دی تعلیم دلواؤ. اللہ اکبر. قرآن پڑھنے والے, قرآن سننے والے ماں تے ہر گل گل نال قرآن پڑھ دیے نا. حضرت عبداللہ گل نے جو ہی کھانا میرے سامنے آیا اسی ویلے قرآن دیاں بولیاں بول دیے, کہندی حل جزا الاحسان الا الاحسان. نیکی دا بدلہ نیکی اندر. سورت رحمان ہے نا زینت القرآن, کہندی حل جزاء الاحسان الا الاحسان. نیکی دا بدلہ نیکی دی اندر. نالی کہندی ہے کلو کلو بشربو حنیعا, مزے مزے نال اللہ دی نعمتاں کھاؤ تے پیو. حضرت عبداللہ کہندے نے بچیو ادو تک تہاڈا کھانا میرے تے حرام, تہاڈا پینا میرے تے حرام, جدو تک اس مائی دا تا پتہ نہ دسو گے. بچے یک زبان ہو کے کہنے قالوا هذه امنا, اے ساڈی ماں لہا منذ 40 سنة لن تتکلم الا بالقرآن. 40 سال دا عرصہ ہو گیا ہے, ہر گل دا جواب قرآن وچوں دیندی ہے. اگر قرآن چو جواب نہیں آندا لن تتکلم, لن تتکلم, نہیں کلام کر دی, نہیں بول دی. جدو بول دی ہے الا بالقرآن, جدوں بھی بول دیے قرآن نال بول دیے. کیوں کہندی ہے مخافت ان یسخط علیہ الرحمن, کہندی ہے کدھر میرا رحمان میرے نال ناراض نہ ہو جاوے. حضرت عبداللہ کہندے میری زبان چوں نکلیا ذالک فضل اللہ یؤتی من یشاء واللہ ذو الفضل العظیم. حضرت عبداللہ دیاں بولیاں ہی بدل گئیاں, قرآن پڑھ لگ گئے. اللہ دا فضل ہے جنوں اللہ چاہندا ہے عطا فرماندا ہے. حضرت عبداللہ فرماندے نے کئیاں مہینیاں بعد میں اس علاقے جو گزریا مینوں پتہ چلیا بی بی قرآن پڑھنے والی مائی مریم او تے بیمار ہو کے منجی ملی پئی ہے. حضرت عبداللہ کہندے نے میں جا کے او دی تیمارداری واسطے گیا, اجازت لے کے او دے گھر دے اندر داخل ہویا. اے با پردہ چار پائی تے لیٹی ہوئی ہے نا. میں آکھیا بی بی السلام علیکی ورحمۃ اللہ وبرکاتہ. سلام تے جواب اندر اوہ پہلے والی قرآن والی آیت پڑھ دیے, کہندی ہے سلام قولا من رب الرحیم. واہ قرآن. حضرت عبداللہ کہنے بی بی کیف حالو, کہ تیرا کی حال ہے. ایتھے سورت تغابن دی آیت پڑھ کے جواب دیندی ہے, کہندی ما اصاب من مصیبت الا باذن اللہ. یہ مصیبت اللہ دی طرفوں تکلیف آئی ہے تے میرا بس کوئی نہیں, میرا باہ نہیں چلدا, اللہ دی طرفوں تکلیف آئی ہے. اس سے بیماری نال مائی مریم فوت ہو جاندی ہے. حضرت عبداللہ کہندے مینوں خواب دی حالت اندر ملی, اوتھے بھی پردہ کیتا ہویا, اوہی چادر انج لگدا ہے اوڑے ہوئے. تے میں آکھیا تے او بی بی مریم قرآن پڑھن والی اج کل بی بی مریم کتھے رہنی ہے؟ او جواب دیندی ہے کہندی ان للمتقین فی جنات و نہر.
بے شک متقین لوگاں دا ٹھکانہ جنت اندر ہی ہویا کردا ہے. حضرت عبداللہ کہندے نے میری اکھ کھلی تہجد دا ویلا ہو گیا تے میں مسجد وال جا رہا تے جاندیاں جاندیاں پڑھدے جا رہے ہیں ذالک فضل اللہ یؤتیہ من یشاء. محفل دا رنگ چڑھنا چاہیے کیوں جی؟ قرآن سننے والے ہو، قرآن پڑھنے والے ہو، پڑھو پھر مل کر کے ذالک فضل اللہ یؤتی من یشاء. حضرت عبداللہ مسجد نو جا رہے نے تہجد پڑھن واسطے، تہجد دا ویلا ہون والا ہے تے اسی لوگ گھراں نو جا رہے ہیں. ساڈا ہے اسی خطیب سٹیج تو جا رہے ہیں مگر اللہ والے تہجد پڑھن واسطے مسجد نو جا رہے ہیں، نالے بولیاں بولتے جا رہے ہیں کہندے نے ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم. ایک مریم قرآن والی، ایک مریم تاریخ اسلام والی. مریم قرآن والی دا ذکر بھی قرآن نال، تاریخ اسلام والی مریم دا ذکر بھی قرآن نال. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.